السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر، میرے نال انتظار حسین مصطفائی۔ اسی لاہور توں سفر کر کے اوکاڑے پہنچ گئے آں اور اوکاڑے آ کے آہ جیہڑا تسی لوکیشن ویکھدے پئے او، مگر گھوڑے نیں۔ ایس پاسے تسی ویکھو، آہ ٹینک وی سامنے کھلوتا نیں، ٹینک دے کول جانا پوسی۔ تے مصطفائی صاحب کولوں میں سوچیا کہ اک ایہدی زندگی دا نا شعر سنیے۔ زندگی وچ جیہڑا پہلا شعر مصطفائی توں پڑھیا نا، ہاں جی۔ اج سناویں نا ناظرین۔ جناب، میں تابعدار۔ جی۔ کہ اسی آپ توں آپ ٹھگیونا ہا۔ واہ۔ تساں ٹھگدیاں تک تاں رہو ہا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اساں آپ توں آپ ٹھگیونا ہا۔ ہاں۔ تساں ٹھگدیاں تک تاں رہو ہا۔ واہ۔ اساں تہاڈے پیر چمنے ہان۔ واہ۔ ہنجوں وگدیاں تک تاں رہو ہا۔ رہو ہا۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ کنڈ مگروں سانجھ اکھیری سہی۔ ہاں۔ متھے لگدیاں تک تاں رہو ہا۔ مڑ قبر نہ ویکھو ہا اساں مر گیاں دی، ساہ تگدیاں تک تاں رہو۔ اوئے ہوئے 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 ہوئے، مصطفائی۔ دروازہ لاک ہووے۔ آہا۔ عشق اچ رل جاندا ہے بندہ جیڈا وی چلاک ہووے۔ واہ، واہ، واہ۔ اک مینوں شعر یاد آیا۔ جی، جی، بسم اللہ۔ کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے۔ واہ۔ حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ واہ۔ اساں واہی کیتی محبت دی ناصر، ہاں۔ تساں نفرتاں دے کراہ مار کراہ مار چھڈے، واہ۔ تساں نفرتاں دے۔ ناظرین، باقی نظارہ وکھینے آں۔ ایہہ جناب اوکاڑہ ہے، اوکاڑہ بائی پاس۔ اور سب توں وڈا نا، اگر اس موٹر وے دا بائی پاس سب توں وڈا کوئی ہے تے اوہ اوکاڑے والا بائی پاس ہے۔ اسی درمیان چوں آئے آں، راہ چ ویڈیو بناؤ واسطے، لیکن نہ بنا سکے۔ باقی گیمبر دی بنا لیساں باقی۔ ہاں، انشاءاللہ۔ کیویں نہیں؟ انشاءاللہ۔ اوکاڑے دے آپاں تھوڑا جیہا سیر کری آؤ۔ جی۔ ایہہ گھوڑے ویکھے نا جناب، ٹنگے کھڑے۔ ہاں۔ کی ہے نا؟ ایویں۔ ایہہ پتہ نہیں شو کدوں کو ٹنگے۔ ہاں جی۔ بھکھے تسے۔ بھکھے تسے۔ یقین کر، تیرے نال سفر کر کے نا، یقین کر جا۔ ایویں گل۔ کی تہاڈی دھوڑ تے نہیں نکل گئی؟ نہیں، نہیں، خوشی ہوئی ہے۔ خوشی ہوئی۔ دلی خوشی ہوئی ہے۔ بس سر۔ کہ تسی 5 گھنٹیاں لاہوروں سانوں جناب پتوکی توں لیاندا ہے۔ اگر میں ڈرائیونگ کیتی حقیقت۔ جیہڑی سپیڈ وچ میں آیا نا، ہو سکدا ہے 60، 70 سال دا بابا ہی اس سپیڈ وچ کدے لاہوروں ایتھے نہ آیا۔ ناظرین، موٹر سائیکل ویسے مٹھا چلانا چاہیدا جیویں مصطفیٰ چلایا ہے، ہاں۔ پر ایڈا وی مٹھا نہیں چلانا چاہیدا بھئی دم 11 وجے نکل کے 3 وجے اسی پتوکی پہنچے آں۔ اچھا، اچھا، سکون آیا؟ نہیں، مزہ آیا۔ مزہ آیا نا؟ یقین جانو، مزہ۔ سواری دا جیہڑا نا محمد علی، جی، جی۔ اوہ ایہہ ہی ہوندا وے، جتھے دل کیتا آپاں رکے، ہاں، ہاں۔ آپدی مرضی نال موٹر سائیکل چلایا۔ ہاں، ہاں۔ ہاں جی، لیکن تسی جیہڑا نا کمال کر دتا، 36 منٹاں چ پتو توں لیا کے مینوں اوکاڑے سٹیا۔ ایہہ نہیں، موٹر سائیکل میں چلایا۔ میرے تے رہو تے مینوں لگدا پیا آپاں مغرب انشاءاللہ۔ مغرب اسی اوتھے پڑھدے آئیے۔ ناظرین، اگے چلنے آں، گیمبر دا نظارہ وی تہاڈے نال شیئر کرنا۔ تسی ساڈے نال رہنا، ویڈیو سکپ نہیں کرن دی کوشش کرنی میرے بھائی۔ جی جناب محترم، پنجابی وسیب دے معزز ناظرین، اسی گیمبر دی سرزمین تے پہنچے آں، بھٹی الیکٹرانک تے۔ تے جناب انتظار حسین مصطفائی نے LCD لئی ہے۔ مصطفائی صاحب، LCD پسند ہے؟ ہاں جی، پسند ہے۔ کتنی وارنٹی ہے؟ سر، 1 سال دی۔ کے شے دی؟ پینل دی۔ پینل دی۔ اپنا نام کی؟ محمد احمد۔ محمد احمد۔ بھٹی الیکٹرانکس۔ اچھا، تہاڈے کول مطلب اینڈرائیڈ نہیں ہوندیاں LCDیاں؟ ہوندیاں نیں، اینڈرائیڈ وی ہوندیاں۔ 32 انچ توں گھٹ نہیں اینڈرائیڈ۔ اچھا، اچھا۔ لیکن ہو سکدا مال آ جائے۔ مال آ جاوے۔ جناب، ایہہ بھٹی الیکٹرانک تے اسی رکے ہوئے آں۔ ایہہ جناب، تسی لاہور روڈ توں آؤ گے نا، تے پہلی دکان ہی ایہناں دی آندی ہے الیکٹرانک دی۔ GT road اڈا گیمبر۔ GT road اڈا گیمبر۔ گیمبر اڈا، اوہ پل اگے رہ جاندا، اس توں پچھے ہی ہے۔ ہاں جی۔ ایہہ جناب LCD اسی لئی، تہانوں وکھا دینے آں۔ اور فیر اگے چلنے آں، ساڈے نال ہی رہنا، ولاگ نوں جناب سکپ نہیں کر کے ویکھنا، فیر مزہ نہیں آندا، مزہ کرکرا ہو جاندا۔ کیوں جی؟ ہاں، ایویں۔ ہک دوہڑا۔ مصطفائی صاحب کول دوہڑا سنو، تہانوں لطف نہ آوے۔ اچھا جی۔ تے فیر دوبارہ سنا دیسن، ایہہ نہ ہووے میں سبسکرائب نہ کر دیوے۔ جی۔ ٹھیک۔ تہانوں کیہڑا سنائیے جی دوہڑا؟ پیر ناصر شاہ دا سنائیے؟ سنا دیو جی، بالکل۔ بریک لگ گیا۔ بریک کوئی نہیں لگنی، توں اس توں سنا، میں اپلوڈ کرنی۔ یار، ایہہ نہ کر۔ یار، کیویں ہن ایہہ وی گلاں، ایہہ تے ہونیاں نا اپلوڈ۔ اچھا۔ دوہڑا منٹ مار کے یاد کر لے، مصطفائی۔ کنفیوز کر دتا، چلو۔ ہاں جی۔ کہ دل توں پچھ کے توں صلاح مینوں دس چا۔ واہ۔ توں وہنا چاہنا ایں یا راہنا چاہنا ایں؟ کیا بات ہے۔ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بھار غربت دا ساہنا چاہنا؟ سہنا چاہنا، واہ۔ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بھار غربت دا۔ بھار غربت دا سہنا چاہنا ایں۔ واہ۔ بھل گئے۔ ہاں جی، کیوں جی؟ کٹ دے وی۔ ہاں جی۔ دوبارہ۔ ایہہ باؤ میں ذری نہیں کٹنا۔ دوبارہ ریکارڈ کروا۔ بھائی، اوویں ہن ہونا ہی تے ہو جائے، نہیں تے میرے کول شعر سن، کیوں جو مرضی آ کے میں سنا دینا۔ میں بھل جاواں تے میں اوہ وی نہیں کٹدا۔ وچے جاوے مڑ۔ ہاں جی۔ اج ادھر سن۔ کیہڑا سناواں؟ کوئی بحر سناواں، کوئی شعر سناواں، کوئی ماہیا؟ سنا، پنجابی، پنجابی دوہڑا۔ پنجابی، میں سرکار دی شان ہی سنانا۔ نہیں، نہیں، پنجابی دوہڑا سنا نا۔ دوہڑے شکل اس سی۔ ہاں، چلو، آ جاؤ۔ ہاں جی۔ آ جاؤ۔ کہ رسول اکرم دے خادماں دے نال میں بلپا بنائی وتنا۔ واہ۔ مرد دے موڈھے تے ہتھ رکھ کے سیان سپا بنائی وتنا۔ میں بھاویں لکھ آں تے بھاویں ککھ آں، کسے دی بھن اے نہ کوئی کان اے۔ رسول اکرم دا نام لے کے ٹور ٹپا بنائی وتنا۔ سبحان اللہ۔ میں اپنے مرشد دا نام لے کے، کیوں جو اکھ دیدار دے نال نہ رجے، عاشق پیار دے نال نہ رجے، کوئل ککو نال نہ رجے، باہو ہو ہو نال نہ رجے، پھل مہکار دے نال نہ رجے، باغ بہار دے نال نہ رجے، کھبتی گلاں نال نہ رجن، دریا چھلاں نال نہ رجن، صاحب سلوٹاں نال نہ رجن، کڑیاں سوٹاں نال نہ رجن، بھنگی بھنگاں نال نہ رجن، فوجی جنگاں نال نہ رجن، پیار نشانی نال نہ رجن، مچھیاں پانی نال نہ رجن، صبح سویرے نال نہ رجے، رات ہنیرے نال نہ رجے، عاشق جاتاں نال نہ رجن، آ میرے بیلی نعتاں نال نہ رجن۔ اچھا، سبسکرائب کرو نا جناب، سبسکرائب۔ ہور کیہو جیہا وی لاگ ویکھنا چاہندے ہو نچن گاون والے، اوہ امید نہ رکھیا پنجابی وسیب تے۔ چلیے یار، میں دے گیا میں۔ LCD تے ہی چاہی، جو پال چائی کھلوتا۔ ایہہ جی، ایہہ گفٹ ہے۔ اچھا، گفٹ یار، تو چنگی LCD۔ نہیں، بھائی نے محبت کی۔ اپنے سمجھو کوئی گفٹ دتا ہے۔ ایہہ پنجابی وسیب والیو، ایہو جی دکاناں، اوہ آکھدے نیں نا کہ اچیاں دکاناں تے پھکے پکوان۔ ہاں۔ دکان سادہ جیہی ہے، لیکن بندے یار بڑے پکے نیں۔ تے اس واسطے آکھدے آں جی، اچیاں دکاناں تے رہن دیو، جاؤ نا کدی ایہناں نکیاں نوں پروموٹ کرو، تہانوں پتہ چل جاوے ایہناں نے روٹی کمانی ہوندی ہے۔ اوہ وڈیاں دے نال نا، اک بندے دی مینوں گل بڑی یاد آ گئی، مصطفیٰ۔ اک بندے نے سوٹی اوہنے ویچی 3 روپے دی۔ اوہ سوٹی اس دوسرے بندے نوں ویچی 3000 دی۔ اوہنوں پچھیا کہ بھئی اوہنوں تاں 3 دی دتی ہے، اس آکھیا اوہنوں باہرے پھڑا دتی ہے۔ تینوں پہلے میں سوٹی صاف کیتی ہے، فیر میں تینوں اندر لے آیا، اک کپ چاہ پیایا ہے، فیر تیرے سامنے سوٹی پیش کیتی، ایہدی قیمت ہوندی ہے۔ اوہ جیہڑی اچی دکان ہوندی ہے، اوہ شیشیاں دی قیمت وی ہوندی ہے۔ ایتھوں لوو جناب LCD۔ اسی ساہیوالوں نہیں لئی، گیمبر توں لئی، گیمبر توں اچھی مل گئی۔ آؤ چلیے۔ بے حد شکریہ جناب بھائی جان۔ آؤ جناب۔ ایہہ جناب گیمبر دا جیہڑا مین بازار ہے، مین تہاڈا ایہہ نظر آ رہیا ہونا۔ ہاں جی، چلیے جی مصطفیٰ صاحب۔ چلو جی۔ کیہڑے پاسے؟ ایہہ جناب مصطفیٰ صاحب ویکھو نا، جیویں بچہ نہیں چایا ہوندا۔ ایویں گل، ایویں۔ ایہہ حکومت the order ہے۔ ایویں گل۔ مگروں government the. Government the order ہے جی ناظرین۔ ایہہ جناب گیمبر تے منصف علی الیکٹرانکس کو سٹور تے بھٹی الیکٹرانک۔ ایہہ جیہڑے بھائی نال گل بات کر۔ السلام علیکم بھائی صاحب۔ جی، بڑی خوشی ہوئی تہاڈے کولوں نا۔ ایہہ چیزاں ہر جگہ توں مل جاندیاں۔ دوکانداری، ایہنوں سدن دوکانداری۔ جیہڑا دو کناں دی داری نہیں کر سکدا، اوہ دوکانداری نہیں کر سکدا۔ اچھا، تو سانوں اچھے طریقے نال جناب بھائی ہوراں نے ڈیل کیتا ہے، ویلکم آکھیا ہے۔ چاہ تے ویسے نہیں پچھی نہیں، اونج تے بلارا اوہناں دا بڑا شیریں زبان جناب، مٹھا بہت۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ ایہہ ویکھدے پئے گیمبر پل توں پچھے ہی ایہہ دکان ہے۔ پنجابی وسیب والیو، سبسکرائب کر دینا، ویڈیو نوں شیئر وی کر دینا۔ چلیے جی، کوئی گل کرنا چاہندے ہو پنجابی وسیب؟ سر، ایہہ ہی ہے کہ انشاءاللہ ساڈے کول آؤ، ریٹ we اچھا ملے گا، چیز وی گارنٹی۔ جی، بے حد شکریہ جناب۔ جناب، لوکاں طرح ٹھگدے ٹھگدے نہیں آں، جائز جیہا پرافٹ، چیز چنگی۔ جی جی، بالکل ٹھیک۔ مصطفیٰ، کوئی گل کرسو؟ گلاں مک گیاں ماما۔ یار، اک ایہناں دی منت تے کر، سبسکرائب تے کرو۔ یار، ایہہ چینل نوں کوئی انگوٹھا شنگوٹھا لاؤ، کوئی نہ رہ جاؤ۔ بن گئی ویڈیو کے۔ الحمدللہ جی، اسی یوسف والے اڈے تے پہنچ آئے آں۔ ایہہ تسی ویکھدے پئے ہو مصطفائی صاحب تے میں۔ مصطفائی کولوں آخری دوہڑا سننا ہے اور اس توں بعد مصطفائی ہوراں نے اپنے گھر تے میں اپنے گھر۔ پراں نوں منہ کرو نا میرے لئی تے ہک دوہڑا ناظرین نوں سناؤ، پیار محبت دا۔ کہ محبوباں تے نکتہ چینی۔ محبوباں تے نکتہ چینی۔ جیہڑا کرن توں باز نہیں ہوندا۔ واہ، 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 واہ۔ وڈا منافق جانیے اونوں، او جھوٹے پیار جتلاندا۔ ایویں گل ہے۔ تے سانوں دسیا عشق دے مفتی۔ مفتی نیں۔ جیہڑا مڑ مڑ پیا فرماوندا۔ واہ۔ اعظم جتھے دل لگ جاوے، اوتھے عیب نظر نہیں۔ نظر نہیں ہے۔ واہ مست بھائی واہ، کمال ہو گیا جناب۔ ہن ناظرین کولوں اجازت لئیے۔ ناظرین، امید ہے تہانوں ایہہ ولاگ چنگا لگا ہوئے گا۔ ایہہ ساڈا سفر دا ولاگ آ تے راہ والا، سفر والا تے ولاگ اسی نہ بنا سکے، لیکن جتھے رکدے آئے آں تسی اوہ ویکھ سکدے ہو۔ مصطفی صاحب، منت کرو چا بئی ایہنوں سبسکرائب کر کے تے ایہنوں شیئر وی کر دیویں۔ نہیں نہیں یار، سبسکرائب کر کے تے شیئر کر دیو، تہاڈی مہربانی۔ یار، معزز بندہ ہے، اوہدی تے کائی سنو۔ چلو، میری نہ سنو، کوئی ایندا خیال کرو، ویکھو نا۔ ماشاءاللہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، خوش آباد رہو۔ اجازت لوو فیر۔ تے سانوں اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں فیر اگلے کسے ولاگ۔ جی، اجازت دیو۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔